وآلہ وسلم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی عید دا نشان 50-52 نمبر ہے، سورۃ الکہف 15واں سپارہ ہے۔ اللہ فرما رہے نے قیامت دے متعلق جڑا بات شروع ہون لگی ہے، وَيَوْمَ يَقُولُ نَادُوا شُرَكَائِيَ الَّذِينَ زَعَمْتُمْ فَدَعَوْهُمْ فَلَمْ يَسْتَجِيبُوا لَهُمْ وَجَعَلْنَا بَيْنَهُمْ مَوْبِقًا۔ اور قیامت والے دن جڑے کافر لوگ نے انہاں دے متعلق جس طرح پچھلی آیات دے اندر اللہ فرما رہے ہیں کہ میں مدد نہیں لئی جدو آسمان تے زمین پیدا کیتے، اور نہ اس وقت مدد لئی جدو خود انہاں نو پیدا کیتا۔ گمراہ کرن والے لوگاں نو میں اپنا دوست نہیں بناتا۔ فرمایا اس روز اللہ تعالیٰ کفار نو فرمان گے، بلاؤ میرے شریکاں نو جنہاں نو تسی میرا شریک خیال کر دے رہے ہو، جنہاں نو جا کے کہندے سو تسی ساڈے خدا ہو، تواڈے تو علاوہ کوئی نہیں ساڈی سنن والا، میرے تو علاوہ جڑے تسی دوسرے خدا بنائے سن اج انہاں نو بلاؤ۔ فَدَعَوْهُمْ فَلَمْ يَسْتَجِيبُوا لَهُمْ، تے وہ پکارن گے کہن گے فَلَمْ يَسْتَجِيبُوا لَهُمْ وَجَعَلْنَا بَيْنَهُمْ مَوْبِقًا، وہ انہاں نو کوئی جواب نہیں دیں گے اور اسی حائل کر دیاں گے انہاں دے درمیان ایک آڑ۔ اللہ فرماندے نے جدو کوئی جواب نہ دیں گے پھر انہاں دے درمیان ایک آڑ حائل کران گے۔ وَرَا الْمُجْرِمِينَ النَّارَ، اور ویکھن گے مجرم جہنم دی اگ نو، اور خیال کرن گے فَظَنُّوا أَنَّهُمْ مُوَاقِعُوهَا وَلَمْ يَجِدُوا عَنْهَا مَصْرِفًا، او اس دے اندر گرن والے نے اور نہ پان گے اس تو نجات، اور کوئی ایسا ہے ہی نہیں کہ جڑا اللہ تو علاوہ بخشش دا ذریعہ کو بخشش کر دے، بلکہ اللہ دی ذات نے ہی بندیاں دی بخشش کرنی ہے تو بخشش ہونی ہے۔ شفاعت دا حق ضرور ہے، مگر مالک اپنیاں بے نیازیاں کیویں بیان کر رہا ہے۔ فرمایا کہ روز قیامت دا ذکر کر کے اس روز جڑے بتاں دے پجاری ہون گے انہاں نو خطاب کر رہے ہیں اللہ کریم۔ فرمایا کہ یہ دو چیزاں دے درمیان جو آڑ اور رکاوٹ ہوئے گی انہوں حاجز کہندے نے، یعنی بتاں اور بت پرستاں دے درمیان ایک آڑ قائم کیتی جائے گی۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے کہ جہنم دی ایک وادی ہے جدا نام موابق ہے، جیڑی پیپ اور خون دے نال بری ہوئی ہے۔ اللہ اکبر کبیرہ، جیڑی بات عرض کر رہے سا پچھلے دنوں دے اندر ہی کہ جو لوگ کافر نے وہ تے علانیہ کافر نے، جیڑے خدا نو مندے ہی نہیں وہ تے جہنمی نے، انہاں کولوں تے حساب ہونا ہی نہیں، کیونکہ جنہاں نے خدا نو منیا ہی نہیں انہاں نے حساب کی دینا ہے، تے جڑے خدا نو منن والے نے حساب انہاں لوگاں دے کہ تسی کلمہ بھی پڑھیا مسلمان بھی ہوئے تے پھر بھی تسی اسلام تے نہ چل دے رہے، پھر بھی تسی قرآن و حدیث نو ٹھکران دے رہے۔ اللہ اکبر کبیرہ۔ وَلَقَدْ صَرَّفْنَا فِي هَذَا الْقُرْآنِ، اور بے شک اساں طرح طرح دے بار بار بیان کر کے اس قرآن دے اندر للناسی لوگاں لئی من کل مثل ہر قسم دی مثالاں
وَكَانَ الْإِنسَانُ أَكْثَرَ شَيْءٍ جَدَلًا، اور انسان ہر چیز دے نال بڑا جھگڑالو ہے۔ انسان ہر چیز دے نال بڑا، ہر چیز نال ود کے انسان جھگڑا کرنے والا ہے۔ پہلا بھی اللہ نے فرمایا کہ انسان بڑا جھگڑالو ہے، ہن پھر اللہ فرما رہے ہیں کہ انسان ہر چیز نال ود کے جھگڑا کرنے والا ہے۔ اتنے انسان تو مراد نافرمان اور سرکش انسان ہے، یعنی کہ جڑے رب دی نافرمانی کرتے ہیں، جڑے سرکشی کرتے ہیں، انہاں لوگاں دی بات ہو رہی ہے۔ جو لوگ مالک دی توفیق دے نال ایمان لے کے آ جان، او دی راہ دے تے بہ جان، او دی بارگاہ دے اندر جھک جان، فرمایا کہ وہ انسان کامیاب انسان ہے۔ جو بندہ اپنے مالک دے نال رجوع نہ کرے، اپنے مالک دے نال اپنی گل نو مضبوط نہ کرے، اپنی ڈوری نو مضبوط نہ کرے، فرمایا او دے واسطے جہنم دی اگ ہے، اور ایسے ایسے دردناک عذاب ہون گے بندہ سوچ نہیں سکتا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دا مفہوم ہے سب تو ہلکا عذاب، سب تو ہلکا عذاب جڑا ہوئے گا نا، وہ اگ دیاں جتیاں پہنائیاں جان گیاں۔ گرمی ہوئے نا شدت دی، تو بندہ بوٹ پا لوے، جلاباں بھی پا لوے، جو دے کولوں برداشت ہوندا شدت دی گرمی، تو کبھی میں ہن انہاں بوٹاں دے اندر ہی جڑا رواں۔ پائے ہوندے نے کئی لوگاں نے، مگر وہ کیویں انہاں دے پیر سڑدے ہوندے نے۔ ہن تے جدید دور آ گیا، کئی جتیاں بھی ایسیاں جڑیاں ٹھنڈیاں ہوندیاں نے، گرمی چ بھی پا لو تے وہ گرمی محسوس نہیں ہوندی، مگر کچھ ایسے ہے نے کہ جیڑی پا لئیے جتیاں تے انہاں چ گرمی محسوس ہوتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑی سب تو زیادہ سزا ہوئے گی، سب تو کم سزا وہ اگ دیاں جتیاں ہون گیاں، تے وہ کی سزا ہے؟ فرمایا کہ وہ دا سیک اتنا زیادہ ہوئے گا کہ بندے دا دماغ جڑا نا کھول کے باہر آ جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ ایسا سوچنا ہے کہ اسی اپنے مالک دی طرف رجوع کرنی ہے کہ نہیں کرنی۔ اج 7 محرم الحرام دا دن ہے، میدان کربلا والیاں دے پانی تے جس دن پہرا لگا، اج 7 محرم الحرام دا وہ دن ہے۔ یہ ایام دے اندر بھی اگر انسان دا دل نرم نہ ہوئے، انسان اپنی زندگی دی حقیقت نہ سمجھے، تو بڑی بدبختی والی بات ہے۔ اسی محبت دا دعویٰ تے کریے مگر انہاں دے نال وفا نہ کریے، تے بڑی بد قسمتی والی بات ہے۔ دعا کریا کرو کہ مالک سونا امام علی مقام دا سچا پکا عاشق اور غلام بنائے، سچا پکا امتی بنائے، اور انہاں نوں منن والا بنائے۔ اللہ تعالیٰ دی ذات عمل اور سمجھ دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔